دی اج ماواں دی ذمہ داری سی اپنی دھیاں نو سیدہ زینب دے پردے دی کوئی گل سنا دیا تاکہ دھیاں دے اندر جناب دنیا دی دولت تے دنیا دی عیاشی تے بدماشی دی ہوس نہ ہوندی کوئی گل بی بی فاطمہ زہرا پاک دی سنا دیا تے جناب بیٹیاں ایک موبائل پیچھے عزت نہ ویچ دیا جناب چند ٹکیاں دے لوڈ پیچھے آبرو دے سودے نہ دے ماں پیو دیاں دہلیزاں پار نہ دیا یہ دھیاں نو بی بی فاطمہ دے حیاء دے کسے سنائے جانے آؤ تانو لے کے چلیے جس ویلے ماں دیا تربیت ایسیاں جس ویلے باپ دی تربیت دین والی پھر بیٹیاں کیسیاں جناب اعلیٰ آؤ جناب نبیاں دے سردار دی بیٹی دی گل کرا حسین پاک دی اماں جان دی گل کرا جناب اعلیٰ اور سیدہ پاک دے دروازے تے جدو سوالی آیا میرے کریم آقا دو عالم دے دروازے تے سوالی پہلے آیا آقا فرمایا جاؤ علی دے دروازے تے دستک دے ہو شاید کچھ ہوئے اس پہلے دستک ہوئی اللہ دے نام تے کچھ دے ہو تے بی بی پاک فرما دیا کنیز نو کون آیا آکھیا بی بی پاک کوئی سوالی آیا ہے فرما جا دیکھ گھر کی ہے کچھ نہیں دین واسطے آپ نے فرمایا پھر لب کی ہے دوسری واری بھی آکھیا کچھ نہیں جدو تیسری واری پوچھے جنت دی سردار جنت دی عورتاں دی سردار نے تے کنیز نے جواب دیتا کچھ کوئی نہیں تے آپ نے جناب اعلیٰ اپنی مقدس چادر اپنی کنیز دے پلو اچ بن کے دروایا جا فلانے یہودی کل اے بیچ کے انہوں کہے دے بدلے وے تھوڑے جو دے دے محمد عربی دے گھرانے تو کوئی خالی نہیں جانا چاہیے ذرا غور کرو جس ویلے پہنچی ہے کنیز یہودی دے دروازے دے اٹھے کہہ دیئے میں نو بھیجی آئے ساڑھے نبی رحمت دی بیٹی نے میں حسین دی اماں جان دی کنیز اس واسطے آئیا کہ دروازے دے اٹھے سوالی کھڑا ہے اکھا پھر میں کی کرا اکھا سوالی کھڑا ہے دروازے دے گھر وچ شاید کوئی نہیں دیر واسطے انہیں آکھا ایک ہی اپنے آنچل وچ بن کے لے آئی آکھا اے بی بی پاک دی چادر ہے سیدہ فرمایا اے رکھ لے لیکن سوالی واسطے کچھ جو تے آٹا دے دے تاکہ ساڑھے دروازے تو کوئی خالی نہ مڑے اجے نظر نہیں پئی اس چادر تے کپڑے وچ بندی ہوئی چادر اتنی گل سنن دی دے رہے کہ سوالی واسطے محمد عربی دی بیٹی دی چادر آئی یہودی کہندہ لا الہ الا اللہ و محمد الرسول اللہ کیا کہنے اس گھرانے دے یہ اتنے سخی اتنے لجپال جاؤ سارا گھر بھی لے جاؤ میری دکان بھی لے جاؤ تے آکھو میں بھی حضور دا میرا گھرانہ بھی حضور دا مصطفیٰ کریم نے غلامو ایویں تے نہیں بریلی والا بابا فرما گیا کہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ تو ہے سب گھرانا تو ہے این نور تیرا سب گھرانا آج ضرورت بیٹیاں نو اے واقعات سناون دی تاکہ کوئی بیٹی اپنے سسرال تو اس واسطے لڑ کے نہ نکلے کہ 2 سال دا پرانا فریج پہ آئے ساڑھا فریج نہیں بدلیا ساڑھا ٹی وی نہیں بدلیا ساڑھی فلان شے نہیں بدلی تاکہ بیٹی نو پتہ لگے اسا او سیدہ پاک دے منن والے جنہاں اپنے گھر دے فاقے دیکھ کے بھی شکوا
نہیں کیتا بلکہ چکی چلا کے بھی مولا دا شکریہ ادا کیتا اچھا بولو اج ضرورت سی بیٹیاں نو گل سناون دی اج ضرورت سی لیکن نہ پیو کل ٹائم ہے نہ ماں کل ٹائم ہے نہ بہنا کل ٹائم ہے چھوٹے بھائی نو سکھاون واسطے نہ وڈے بھائی کل چھوٹیاں بہنا واسطے ٹائم ہے مسلمانوں سوچو تے صحیح کدی چلے تے کٹھے ہو جاندے سا چلو روٹی کھانے ایک دوجے دا حال پوچھیا جاندا سی اے ایسی لعنت آئی موبائل والی اے نے جناب اعلیٰ روٹی ویلے بھی ایک دوجے نو کٹھا نہ بین دیتا ہر کوئی کہندا میری روٹی کمرے میں دے جاؤ بستر دے جاؤ ابے دے اگے بیٹھ کے بھی ابے نال گل کوئی نہیں ماں کے بیٹھ کے بھی ماں نال گل کوئی نہیں ذرا غور تے کر دے جاؤ او ساری رات نیٹ وچ پاگلوں کے گرنا لے ہو اے ہوگی ماں ہے جدو تیری طبیعت خراب ہوئی سی اے ماں ہی سی تیری جڑی ساری رات لے کے تینو آنگن وچ پھر دی رہی ہے میرے بچے دی طبیعت خراب ہے اجو سے ماں دا ساؤ کھاؤندا ہے جو تیرا ساؤ کھا سی لیکن تو 10 منٹ بھی ماں دا سر دباون نہیں آندا اماں دی طبیعت پچھن بھی نہیں آندا اماں تیری رات کیویں گزر دی ہے جیدہ ساؤ کھاوے ان دی گھڑی اوکی آن دی ہے رات تے بڑی دور دی بات ہے تو سا رات نیٹ ویچ گزار دی تھی مانا اللہ بیٹھے جنہیں لوریاں دے دیا تینو رات گزاری سی تو نیٹ ویچ ساری رات فلے میں گزاری پیو نل تو 10 منٹ نہ بیٹھا دیڑا سردیاں ویچ بھی تیری خاطر ملہ ویچ کم کردہ بڑھا ہو گیا تو اپنے ابے واسطے ٹائم نہ کڑیا یاد رکھ ساتھیا صدا جوانیاں نہیں رہنیاں صدا سیاتا نہیں رہنیاں تو بھی بڑھا ہونا ہے تینو تے مینو بھی بڑھا پاتے موت دا سامنا کرنا ہے میاں صاحب فرمان دینے صدا نہ باغی بول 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 تے صدا نہ باغ بہار صدا نہ ماپے حسن جوانی تے صدا نہ صحبت یار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری لبیک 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 یا رسول اللہ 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 لبیک مسلمانوں ذرا اور کر دے جاؤ سا کس آقا دے مننال جنہ دے حیاء دے بارے سید عائشہ فرماندیاں میں عرب دی کماری لڑکی اتنے حیاء والی نہیں ہوندی جتنا میرے نبی حیاء والی اچھا بولو ایمانداری نل دسو بیہودہ فلماں ڈرامے دیکھنا حیاء ہے کہ بے حیائی ہے زنانی کسے دی ہوندی ہے فلم میں کسے اور دی بنی ہوندی ماں کسے دی ہوندی ہے فلم میں ڈرامے کسے اور دی بنی ہوندی ڈرامے دی ماں بھی جھوٹی بہن بھی ہولی ہولی بول دے پہ ڈرامے دی بڈی بھی ڈرامے دا پیو بھی ڈرامے دا بھائی بھی ڈرامے دی گولی تے موت بھی ڈرامے دی تباہی تے اگ بھی جھوٹی تے جھوٹ واسطے ساڑی قوم لینا بھی لگ دی ہزاراں روپیے بھی بھر دیئے 3 گھنٹے بیٹھی بھی رہن دیئے تے کدی اے بھی نہیں کہندی کہ لیٹ ہو گئے ایمیں ہوندہ ہے کہ نہیں تے جمعے دے خطبے تے مولوی صاحب 10 منٹ زیادہ لا دے سب تو پہلے گھڑی بندہ وہ دکھائے گا جنہوں کل ہو اللہ نہیں آدھی گل حسن دی نہیں گل رومن دی عید دے دن مولانا 10 منٹ خطبے چ اضافی کر دے سب تو پہلے اس بندے آواز دینی مولوی صاحب ٹائم ہو گیا ہے جس بندے روزہ ایک بھی نہیں رکھے پورا سال مسجد تے نہیں بڑھیا مسلمانوں اے یاد رکھنا
حشر کو یہ ہوگا معلوم جیتا کون اور ہارا کون. اے تے تینوں میدان معاشر چ پتہ لگے گا جنہاں تو حقیر سمجھ کے ٹھکرا گیا جدو محمد عربی دے قرب وچ کھڑے ہون گے تینوں لگ پتہ جائے گا. خدا را اپنے علماء دی پہچان کر, انہاں دی عزت و احترام کر. دیکھو جی بارڈر دی کونے تے سردی ہوئے گرمی ہوئے پہرے دیون والا سپاہی اون دی وجہ تو تساں اطمینان نال سوندے ہو کہ نہیں؟ ہولی ہولی بول دے پے تے ہن کوئی بندہ آکھے کہ بھائی سانو کی ٹینشن ہے, نہ دے وے پہرا آ جاوے واپس, سانو کی ٹینشن ہے. پیارے جی میں فوجی تیرے ملک دی جغرافیائی سرحد دا محافظ ہے, ایمیں مولانا تیرے ایمان دی سرحد دا محافظ ہے. اچھا بولو انہاں دے بغیر نہ تیرا کوئی نکاح پڑھن والا, نہ کوئی تہاڈا جنازہ پڑھن والا, نہ تہاڈے کناں وچ بانگاں پڑھن والا, نہ کوئی تانوں نکاح دے مسائل پاکی پلیدی دے مسائل دسن والا. پھر بھی تساں گلاں کرو کہ جناب مولویوں نے یہ کر دیا, مولویوں نے وہ کر دیا. اے گلاں مسلمان نو زیب دیندیاں نہ رکھو. امام جے پسند کوئی نہیں, جے علم والا کوئی نہیں, جے دین نہیں جاندا تے نہ رکھو. اتنی کیڑی تکلیف آئی ہے تانوں سپ لڑیا؟ رکھو, پڑھیا لکھیا رکھو, لیکن جدو مسلح تے کھڑا کر دیو تے پھر دلوں عزت کرو.